سوجھواناں تے منے پرمنے پترکاراں دے گروپ پہچان نے پنجابی صحافت دی پہچان مدثر اقبال بٹ ہوراں نال بیٹھک لائی تے دل دیاں گلاں خوب سانجھیاں کیتیاں۔ اس موقعے اتے مدثر اقبال بٹ ہوراں اپنی حیاتی دے سفر دیاں کٹھنائیاں دسیاں تے آکھیا کہ مینوں پنجابی بولی نال عشق اپنے والد توں ملیا، جو خواجہ فرید تے میاں محمد بخش ہوراں دے کلام دے حافظ سن۔ انہاں آکھیا کہ میں پنجابی نال عشق دی جاگ اپنے پنڈ احمد نگر توں لے کے لاہور آیا۔ ایتھے آ کے روزوار بھلیکھا تے پوسٹ مارٹم دی چھپائی دا مڈھ بنھیا۔ لاہوروں اخبار کڈھنا کوئی سوکھا کم نہیں سی، پر میں طے کر چکیا ساں کہ جیونا مرنا ہن لاہور ہی اے۔ اس منزل دے پینڈے بہت اوکھے سن۔ ہر پیر اتے سپ، شینہہ تے وڈے وڈے مگرمچھ سن، پر میں ڈریا نہیں۔ ماڑے بندے دی گل کیتی تے اس اصول اتے ڈٹ کے کھلوتا رہیا کہ ہمیشہ ماڑے دے نال کھلو کے تگڑے بندے نال ٹکر لینی اے۔ رب اتے توکل دا نتیجہ ایہہ نکلیا کہ میریاں راہواں آپے صاف ہوندیاں گئیاں تے اج بھلیکھا پنجابی بولی دا اکلا اخبار اے جیہڑا مسلسل 38 ورھیاں توں چھاپے چڑھ رہیا اے۔ اس اکٹھ چ اچی پدھر دے سوجھواناں تے پترکاراں دی رلت نے سوال جواب دے سلسلے نوں نہایت دلچسپ بنا دتا۔ پہچان گروپ دا ایہہ اکٹھ لمے عرصے تیکر یاد رکھیا جاوے گا۔